الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم آمنت بالله صدق الله العظيم خستہ و درماندہ بہر خدا دستم بگیر یا محی الدین میران غوث اعظم دستگیر الہی خیر گردانی بحق شاہ جیلانی لی خمسة اطفی بها حر الوباء الحاتمہ المصطفى والمرتضى وابنہما والفاطمہ گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل آرا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما محبت نال باواز بلند پڑھئے الصلاۃ پیار نال پڑھئے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلکہ واصحابکہ یا رحمتا للعالمین تیرے جیا کوئی نظریہ ویتے ویکھاں آقا تیرے جیا کوئی نظری آوے تے ویکھاں محبت نال پڑھ لو تیرے جیا کوئی نظری آوے ویکھاں تیرے جیا کوئی نظریہ ویت ویکھاں کوئی دوسرا دل نو بھاوے تے ویکھاں کوئی دوسرا دل نو بھاوے تے ویکھاں تیرے جیا کوئی نظری آوے ویکھاں کوئی سورج الٹا پھراوے تے ویکھاں کوئی سورج الٹا پھراوے تے ویکھاں تے سڑیاں کھجوراں کوئی اگاوے تے ویکھاں سڑیاں کھجوراں اگاوے تے ویکھاں تیرے جیا کوئی نظری آوے تے ویکھاں کوئی دوسرا دل نو بھاوے تے وے
جویں کول سرکار نو رب نے بلایا جویں کول سرکار نو رب نے بلایا جویں کول سرکار نو رب نے بلایا کسے ہور نو بلاوے تے ویکھاں کسے ہور نو بلاوے تے ویکھاں تیرے جیا کوئی نظری آوے تے ویکھاں یتیماں دا والی غریباں دا حامی یتیماں دا والی غریباں دا والی محمد جیا کوئی آوے تے ویکھاں آقا جیا کوئی آوے تے ویکھاں یتیماں دا والی غریباں دا حامی یتیماں دا والی غریباں دا حامی محمد جیا کوئی آوے تے ویکھاں محمد جیا کوئی آوے تے ویکھاں تیرے جیا کوئی نظری آوے تے ویکھاں حسین ابن حیدر دے وانگوں جے آزم حسین ابن حیدر دے وانگوں جے آزم کوئی اپنے بچڑے کوہاوے تے ویکھاں کوئی اپنے بچڑے کوہاوے تے ویکھاں تیرے جیا کوئی نظری آوے تے ویکھاں کوئی دوسرا دل نو بھاوے اللہ تعالیٰ جل وعلا شانہ دی حمد و ثنا دنائی سب المولا کل فخر رسول شب اسراد دولا امام الانبیاء حبیب کبریا سید مرسلان حامی بے کساں قائد المرسلین امام الاولین والآخرین تاجدار مدینہ سرور قلب و سینہ جانے کائنات بلکہ جانے جہانے کائنات احمد مختار نبیاں دے تاجدار امام الانبیاء حبیب کبریا احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ نات گلدستہ درود پیش کرنے تو بعد حاضرین و سامعین واجب الاحترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں رمضان شریف دا دوسرا جمعۃ المبارک پڑھنے دی سعادت حاصل ہو رہی ہے پچھلے جمعۃ المبارک میں عرض کر رہا سا کہ سب حضرات نو رمضان شریف دی آمد مبارک ہوئے تے اوہی مہینہ جدے 10 دن گزر بھی گئے اوہی مہینہ جدے 10 دن گزر گئے نے اللہ نے فرمایا ایک گنتی دے دن نے تے انہ گزر جان تو بڑے خوش نصیب لوگ نے جنہ نے انہ 10 دنہ دے اندر اپنے رب نو راضی کیتا ہے رب نو منایا ہے اور اللہ دی بارگاہ دے اندر دعاواں تے فریاداں کیتیاں نے اور اللہ دی رحمت نو خوب انہوں نے لٹیا ہے کیونکہ رحمت والا عشرہ ہے نا پہلا عشرہ رحمت والا تو اس واسطے 10 دن گزر گئے پتہ بھی نہیں چلیا باقی دن بھی انجی گزر جانے نے تو وہ مقدرہ والے لوگ نے جڑے اس مہینے نو
جناب غنیمت سمجھ دیا ہویا اس مہینے دی قدر کر رہے نے، روزے رکھ رہے نے، نمازاں پڑھ رہے نے، قرآن دی تلاوت کر رہے نے، اللہ دی بارگاہ چوں معافی مانگ رہے نے، وہ خوشبخت لوگ ہیں۔ تو حضرات دی بکار میں عرض کر رہے ہوں، دیکھو نا بارش ہوندی ہے نا، بارش ہوندی ہے تے کوڑا تے گندگی نو بہا کے لے جاندی ہے، کوڑے تے گندگی نو روڑ کے لے جاندی ہے۔ پنجابی وچ میں عرض کر دیواں، بارش ہوندی ہے تے کوڑے تے گندگی نو روڑ کے لے جاندی ہے۔ اور یارو رمضان آوندا تے ساڈے گناہ بھی روڑ کے لے جاندا ہے، رمضان دا مہینہ آوندا تے ساڈے گناہ بھی بہا کے لے جاندا ہے، کیونکہ رحمتاں والا مہینہ ہے۔ تو اس واسطے دوستانے من اج دا جمعۃ المبارک دا عنوان موضوع خاتون اول ملکۃ العرب مکے دی رئیسہ مومنہ دی پہلی ماں تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ اول حضرت سیدہ طیبہ طاہرہ ام المومنین سیدہ اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، آپ دی عظمت شان میں کچھ عرض کروں گا۔ وہ دی وجہ ہے کہ اتفاقاً دیکھو پچھلے جمعے 3 رمضان شریف تے 3 رمضان نو ہی جناب سیدہ کائنات مخدومہ کونین سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا یوم وصال سی، اور آج 10 رمضان شریف ہے، آج بھی جمعہ ہے تے آج سیدہ کائنات خاتون جنت حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا یوم وصال ہے۔ یعنی پچھلے جمعے بیٹی دا ذکر کیتا ہے، آج میں ماں دا ذکر کر رہا ہوں۔ کون خدیجہ الکبریٰ؟ بس اساں پاڑی چھڑیا ہے، سیدہ پاک دا نا ہی سن چھڑیا ہے، کدی عظمت کدی شان نو پرکھیا نہیں کہ سیدہ کائنات جناب خاتون جنت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا مقام کیے، آپ دی عظمت کیے۔ حضرات ایک مسئلہ تو سماعت کیتا ہے نا کہ حسن و حسین ایک جنتی نوجوانہ دے سردار میں، بولو یار، حسن و حسین جنتی نوجوانہ دے، اور جنتیاں دے کون؟ حسن تے حسین، تے حسن حسین دی جنت کی تھے؟ سیدہ کائنات فاطمہ دے قدمہ بچ، سیدہ کائنات فاطمہ سلام اللہ علیہا دے قدمہ بچ۔ میں خدیجہ پاک دا اس تو اچھا تے اس تو زیادہ مقام بیان نہیں کر سکتا۔ حسن حسین جنتی نوجوانہ دے سردار تے حسن حسین دی جنت جناب سیدہ فاطمہ دے قدمہ بچ، تے سیدہ فاطمہ دی جنت جدے قدمہ بچے انہوں خدیجہ پاک کہیں دے۔ سیدہ فاطمہ تو زہرہ صلوات اللہ علیہا دی جنت جنہ دے قدمہ بچے انہوں سیدہ اماں خدیجہ کہیں دے۔ تو کون سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا جنہ دا دسترخوان بڑا وسیع سی، بڑا وسیع دسترخوان، ہر آن والا لنگر کھا رہا دسترخوان کو۔ بلکہ میں تے ایتو تک پڑھیا تے سنے ہیں کہ سیدہ پاک دے برتن سونے دے ہوندے سن، جتھے کھانا کھلاندیاں سن، تے جدو ویکھنا نا کھان لنگر کھانا لینے وچوں کہ اے مفلوق الحال غریب ہے، ماڑے خاندان دے نال تعلق رکھن والا ہے، تے انہوں کھانا بھی کھلانا، تے جلے انہیں کھانا کھا لینا کہنا پانڈے بھی لے جا، برتن بھی لے جا، کیونکہ سونے دے ہوندے سن نا، سونے دے برتن تے رحم کرنا، رحم آ جانا اس غریب تے جس ٹائم انہیں کھانے تو فارغ ہونا۔ فرمایا کھانا کھا لیا، جی کھا لیا،
فرمایا پھر برتن بھی لے جا. انی رئیسہ اور ملکۃ العرب حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جنہاں نو مومنہ دی پہلی ماں ہون دا اعزاز حاصل ہے, حضور دی پہلی زوجہ ہون دا اعزاز حاصل ہے. کون؟ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا کہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کائنات نبی دے دروازے تے جائے تو انہوں سکون ملتا ہے, انہوں راحت ملتی ہے, اطمینان ملتا ہے. ساری کائنات حضور دے بوئے تے جائے تے راحت تے سکون ملتا ہے. سیدہ تیری عظمت نو سلام کراں جس نبی دے بوئے تے ساری کائنات جمع ہوئے تے راحت تے سکون ملتا ہے, او نبی تیرے بوئے تے جائے تے اس نبی نو راحت تے سکون ملتا ہے. امام الانبیاء سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم جناب سیدہ پاک دے دروازے تے جاندے تھن, حضور دا کلیجہ سینہ ٹھنڈا ہو جاندہ سی, سینے ٹھنڈ پہ جاندی سی, انہا پیار سی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دنال. تو حضرات دی وقار قرآن پاک دے وچوں جڑے الفاظ تلاوت کرنے دی سعادت حاصل ہوئی ہے. اگر ذوق ہوئے ذہن حاضر ہوئے تو پھر میں قرآن پڑھا نہیں, اینج نہیں. جے تسی سیر ہلانا تو میں بھی سیری ہلا دینا, بولن دی لوڑ ہی کوئی نہیں. تو اس واسطے سیر نہ ہلاؤ, بڑی مہربانی زبان انہوں کھولو اور اے غور کریا کرو کہ جیڑی زبان ذکر خدا تے ذکر مصطفیٰ وچ نہیں کھلنی تے پھر ذرا غور کریا کرو. یہ زبان رب نے دیتی کا دے واسطے, رب نے زبان دیتی کس واسطے جے ذکر خدا تے ذکر مصطفیٰ وچ نہیں کھلنی دے. تو اس واسطے ذہن حاضر رکھو. رب کعبہ نے قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم. رب کعبہ نے فرمایا لوگوں میرا نبی مومنہ دیاں جانا تو زیادہ قریب ہے, میرا نبی مومنہ دیاں جانا تو زیادہ قریب ہے. فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ, جڑیاں نبی دیاں بیویاں نے او مومنہ دیاں ماما نے, جڑیاں نبی دیاں بیویاں نے حضور دی ازواج نے او جناب مومنہ دیاں ماما نے. ہن آج پتہ چل جائے گا کیڑا کیڑا اپنی ماں دا ذکر سن کے خوش ہوندا ہے, خوش ہو کے سبحان اللہ کہندا ہے, کیونکہ حضور نے فرمایا ہے کہ ہاں میری ازواج آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں میں رشتے کرن دے اندر اپنیاں مرضیاں نہیں کیتیاں, میں اپنیاں مرضیاں نہیں کیتیاں. آقا پاک فرماندے نے جنہ دے نال میں محمد نکاح کیتے نے, جنہ دے نال میرے نکاح ہوئے نے, یعنی جڑے میرے عقد بچے آئیاں نے, میرے نکاح بچے آئیاں نے, یا میں بیٹیاں دے اگے نکاح کیتے نے. آقا فرماندے نے میریاں مرضیاں نہیں میں بلکہ میرے اللہ دیاں مرضیاں سن. حضور فرماندے میں فرمایا میرے حضور رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہ میں اپنی مرضیاں نہیں کیتیاں بلکہ رب کعبہ دیاں مرضیاں دے نال میں نکاح کیتے نے اپنے تے اپنیاں بیٹیاں دے. دوستو پتہ چلے آئے سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم جناب والا خدیجہ پاک دے نال نکاح ہویا ہے. اے اتو
کو منظوری ہو چکی ہے، اے رب کعبہ نے جناب والا اے جناب انتخاب کیتا ہے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سیدہ خدیجہ پاک دا۔ کون سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ جناب والا مکہ دی رئیسہ نے ملکۃ العرب نے، یعنی عرب دے اندر بڑے بڑے سردار تے مالدار ہوئے نے۔ لوگوں اساں پڑھے آئے سارے مکے دے جناب رئیس تے مالداران دا مال ایک پاسے، خدیجہ پاک دا مال ایک پاسے۔ اینا اللہ نے جناب مال تے دولت عطا کیتی ہے۔ لوگوں جناب حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ دو مرتبہ بیوہ ہوئیاں نے، یعنی آپ دا دو مرتبہ نکاح ہویا ہے تے آپ دے خامن جناب یقبہ دیگرے انتقال کردے گئے نے، دنیا تو رخصت ہندے گئے نے۔ آپ دے اولاد بھی ہوئی ہے جناب 25 سال دی عمرے تے جناب بیوہ ہو گئیاں نے۔ لوگوں پھر پروگرام بنا لیا ہے، پروگرام میں بنا لیا ہے، ہن شادی نہیں کرنی، ہن انہاں بچیاں دی پرورش کرنی ہے، اپنا بزنس کرنا ہے، کیونکہ آپ مکہ دی بہت بڑی تاجرہ سن۔ لوگوں جدوں مکہ دے اندر شب و روز گزار رہیاں نے، ورقہ بن نوفل آپ دا کزن عزیز دے رشتہ دار، تورات زبور انجیل دا حافظ عالم جناب والا کسرت نال کتاباں پڑھن والا ہے تے سیدہ خدیجہ نے فارغ ٹائم او دے کول چلے جانا ہے تے جناب کتاباں دی تلاوت سننی ہے، کلام الہی سننا ہے۔ ایک دن جناب والا سیدہ رضی اللہ تعالی عنہا اپنے کزن ورقہ بن نوفل دے کول گئیاں نے تے ورقہ بن نوفل جناب کتاب دا مطالعہ کر رہے ہیں تے جناب والا سیدہ پاک کول جا کے بہ گئیاں نے تے او ورقہ بن نوفل کہندا ہے اے میری بہن چھڑ تجیاں کتابانوں آج تینوں ایک نواں تذکرہ سنا دیواں۔ انہیں جناب آسمانی صحیفہ کھولے آئے، کھول کے کہندا ہے میں اے کتاب دے وچ پڑھے آئے کہ تھوڑی دیر بعد اے جیڑا پہاڑاں دے درمیان مکہ ہے، کھجوراں دے جھنڈ دے اندر مکہ شہر ہے، اے دے وچ نبی پیدا ہون والے، نبی دی آمد ہون والی ہے۔ جناب سیدہ خدیجہ نے جدو نبی دا لفظ پہلی بار زندگی دے اندر سنے آئے، دل مچل گیا ہے، ہاں ہاں او ورقہ بن نوفل کہندا ہے نبی آئے گا، نبیاں دا سردار ہوئے گا، جس خاتون دا او دے نال نکاح ہوئے گا بڑی کرمہ والی ہوئے گی، بڑے مقدرہ والے ہوئے گی، جدہ اس محمد نال نبی نال نکاح ہوئے گا۔ تو جناب خدیجہ پاک کہندیاں نے میں گل سنی ان سنی کر دیتی تے گھر آ گئیاں، سوئیاں تے خواب وکھیا کہ جناب سورج ٹوٹ کے نہ تے خدیجہ دی جھولی وچ آ گیا، خدیجہ جی جھولی وچ سورج آ گیا ہے تے بڑی روشنی ہے، مشرق مغرب شمال جنوب روشن ہو گئے نے۔ تو خدیجہ پاک جناب سیدھا ورقہ بن نوفل دے کول گئیاں تے خواب سنایا اے دی تعبیر دس، انہیں آکھیا کہ پتہ بھی ہے تینوں تے پھر تعبیر میرے کولو پوچھ دے ہو، انہیں کہا مطلب کی؟ تو ورقہ بن نوفل کہندا ہے کہ اساں کتاباں دے وچ پڑھے آئے آخری نبی آئے گا تے او دا پہلا نکاح تیرے نال ہوئے گا، اے میری بہن آخری نبی آئے گا تے او دا پہلا نکاح تیرے نال ہوئے گا۔ تے او خدیجہ پاک کہندیاں نے کیویں دیاں گلاں کردا پیا، کیویں دیاں گلاں کردا؟ انہیں کہا میں نہیں کردا پیا، کتاباں وچ لکھیا ہے، کتاباں دے وچ لکھیا ہے کہ او دا نکاح جیڑا ہے او تیرے نال ہوئے گا۔ تو جناب خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے میں ہن انتظار وچاں کدو نبی آوے تے پھر ایک خواب سچا ہوئے۔ دوستو
وقت گزرتا گیا آخر جناب امام الانبیاء سرکار دو جہاں مکے وچ پیدا ہو گئے. وقت گزرتا گیا امام الانبیاء دی عمر مبارک 25 سال ہو گئی تے اتنی دیر نو خدیجہ پاک دی عمر 40 سال ہو گئی. خدیجہ پاک دی عمر 40 سال ہو گئی تو آخر آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے والد تے ولادت تو پہلے ہی پردہ فرما گئے سن تے آپ اپنے چچا ابو طالب تے گھر رہ سن تے او سال مکے وچ 61 سالی دا سال سی. تو ابو طالب فرماندے نے کہ ہن تو کچھ کرن والا ہو گیا ہے تو گھر دے اندر فاقہ ہے تے میں تے کہنا کہ مکے وچوں کسے دا مال لے لا تے شام میں جا کے تجارت کر ویچ کے آ کے تے اپنا گھر دا نظام چلانے ہاں. تے سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچا ٹھیک ہے پر میں کسے نو جا کے نہیں کہنا کہ میں نو اپنا مال دے. ادھر جناب چاچا اپنے بھتیجے محمد نال اے مشورہ پہ کر دینے تے ادھر جناب خدیجہ پاک اپنی جناب خادمہ نفیسہ دے نال اور اپنے غلام میسرے دے نال مشورہ کر دے پہنے کہ کوئی ایسا ہے مکے دے اندر تاجر جڑا صادق بھی ہوئے تے امین بھی ہوئے. جڑا صادق بھی ہوئے تے امین بھی ہوئے کوئی انج دا سنیا جے. تو جدو جناب ادھر پروگرام بن رہے نے کہ حضور تاجدار کائنات چچا جان کہہ رہے ہیں کہ کسی دا مال لبو تے جا کے شام وچ تجارت کرو جڑا منافع آئے گا گھر دا جڑا وہ نظام چلے گا. ادھر بھی مشورے ہو رہے نے. تو دوستو دیکھو اللہ دی قدرت اللہ دے فیصلے ادھر بھی مشورے ہو رہے نے ادھر بھی ہو رہے نے. ہادی عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچا میں کسے نو نہیں کہنا کہ اپنا مال دے تے میں جا کے تجارت کرا میں کیوں آکھاں. تو دوستو حضرت اماں خدیجہ پاک نے اپنے غلام میسرے نو بھیجیا ہاں کہ جا کے ابو طالب نو کہہ دے کہ اے تیرا جوان بھتیجا ہے اے میں فارغی ہے اے دی ڈیوٹی لاو میری بھی خواہش ہے کہ اے میرا مال جا کے ہوتے بیچے تے تجارت کرے. دوستو امام الانبیاء سرکار دو جہاں دے کول جدو پیغام آیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جناب والا گل تسلیم کر لئی حضور نے ہاں کر لئی. اللہ صدقے جامع اتفاق دیکھو ادھر سیدہ خدیجہ پاک نسل در نسل یعنی خاندانی تاجرانے ادھر امام الانبیاء سرکار دو جہاں نسل در نسل نبی نے ادھر خاندانی تاجرانے ادھر جناب نسل در نسل نبی نے. جناب اتفاق دیکھو کہ پورے مکے دے اندر اس دور دے اندر حضرت خدیجہ پاک نو طاہرہ دے لقب نال پکاریا جاندا سی. یعنی طاہرہ دا معنی پاک یعنی پاک دا لقب دے کے خدیجہ پاک نو جناب پکاریا جاندا ہے. آپ پردہ خاتون سن جناب بے پردہ غیر محرم دے اگے نہیں سن آوندیاں. آپ پردے دے اندر ہی رہ کے اپنا بزنس تے کاروبار کر دیاں نے. پورے مکے دے اندر سیدہ خدیجہ طاہرہ دے لقب دے نال پکاریاں جاندیاں سن تے پورے مکے دے اندر نبیاں دے تاجدار صادق تے امین دے لقب نال پکارے جاندے. بہرحال برادرانی اسلام جدو امام الانبیاء سرکار دو جہاں خدیجہ پاک دے کول گئے نے شرائط طے ہو گئیاں نے. خدیجہ پاک کہہ لیاں تو میرا مال بیچ کے آ تے میں تینوں انہیں پیسے دیواں گی
امام الانبیاء نے فرمایا نہیں نہیں میں مال بیچ کے آنا جڑا منافع ہوئے گا ادھا ادھا ہو جائے گا ادھا ادھا منافع کر لوانگے خدیجہ پاک کہندیاں نے ٹھیک ہے جاؤ مال لے کے جاؤ ہن تیاری ہو رہی ہے قافلے دی قافلہ تیار ہو رہی ہے امام الانبیاء زندگی دا پہلا سفر ہے جنا جناب کرن لگے نے جناب ابو طالب بھی دعاواں کر رہے نے کہ مولا دی خیر کری پہلی مرتبہ جناب سفر تے جا رہا ہے کوئی انہوں نقصان نہ پہنچا دے وے تے ادھر جناب شرائطاں تے ہو گئی نے قافلہ چلن لگا ہے خدیجہ پاک نے میسرہ نو کول بلا کے فرماندیاں نے میسرہ تین تیریاں ڈیوٹیاں نے کہن لگا دسو کی ڈیوٹی ہے حضرت خدیجہ پاک فرماندیاں نے پہلی ڈیوٹی ہے وے میں تینوں اے دے نال بھیجن لگیاں سارے رستے دے اندر غور کرنا تے دے اتے نظر رکھنی ہے سارے سفر دے اندر جتنے بھی معاملات ہونگے سارے آکے میں نو دسنے نے انہیں آکھیا ٹھیک ہے انہیں آکھیا دوسرا ہاں خدیجہ پاک فرماندیاں نے ایدہ خیال رکھی جی میں تو میرا غلام ہے میں تو ایدہ بھی غلام ہے ایدہ خیال رکھنا ہے پورے سفر دے وچ کسے قسم دی خدمت کمی نہ آوے کیونکہ جی میں تو میرا غلام ہے تو ایدہ بھی غلام ہے تے سیدہ پاک فرماندیاں نے تیسری بات یاد رکھیں جیڑا حکم دے وے وہ جلدی پورا کرنا ہے وہ جلدی پورا کرنا ہے وہ حکم بجا لے ہونا ہے انہیں کہا ٹھیک ہو گیا جناب قافلہ ٹور پیا چل پیا تو جناب قافلہ چلدا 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 بعد نے آکھیا کہ ایک قافلہ مصر دے اندر ہی روک گیا کیونکہ رستے دے وچ جناب والا وہ اس بات تو پردہ ہٹ گیا کہ اے آخری نبی نے تو اس واسطے قافلے والیاں نے آکھیا جے شام جائیے تے ہو سکتا ہے انہاں نو یہودی اور عیسائی جڑے نے وہ نقصان پہنچامن تو اس واسطے بعد نے آکھیا قافلہ توڑ ملک شام گیا بہرحال قافلہ پہنچیا منڈی دے اندر تے سارے جتنے بھی بزنس مین نے اور تجارت کرنے والے تاجر نے وہ ترلے پا کے مال پہ بیچ دینے تے امام الانبیاء سرکار دو جہان دے کول جڑے دوسرے وپاری نے نا وہ ترلے پا کے مال پہ لیندے نے وہ منتاں کر کے مال پہ لیندے نے تو بہرحال برادران اسلام امام الانبیاء سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب والا مال بیچے آئے تجارت کیتی ہے واپس جناب امام الانبیاء سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آ رہے نے جناب ایک درخت دے تھلے آپ کا نے فرمایا کہ اے میسرہ اتھے آرام کر لئیے اتھے تھوڑی دیر آرام کر لئیے جی آقا حکم ہوئے جناب امام الانبیاء سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم جناب ایک روایت دے وچ ہوندا ہے کہ وہ قافلے والیاں نے اپنے درخت جڑے نے انہاں دے تھلے پڑاؤ کر لیا ہے ایک درخت جی دے اوتے پتا کوئی نہیں وہ خزاں دے موسم دے اندر جناب والا کوئی پتا نہیں کوئی سر شبد و شداب نہیں ہاں کوئی او دے اوتے جناب والا ایسے اثار نہیں کہ سایہ ہو دا ہوئے عزیزان من وہ اکلہ رہ گیا ہے میسرہ کہن لگا کہ اے محمد ساریاں نے گھنے درخت اپنے اپنے مل لینے ایک ایسا درخت ہے جدہ سایہ کوئی نہیں چھان کوئی نہیں بس تینیاں تے شاخیں شاخہ نے میرے آقا پاک نے فرمایا اے میسرہ پریشان نہ ہو تیرے نال ہوئے جڑا سکیاں نو ہریاں کر جان دائے اللہ اکبر بڑی شان فرمایا تیرے نال اوئے جڑا سکیاں نو ہریاں کر جاندا ہے پریشان نہیں ہونا آقا پاک درخت دے تھلے ہوئے
تے درخت جناب والا شاخاں اور پتے لگ گئے، اور دوسرے قافلے والے حیران نے کہ پہلے ساڑھے درختاں دی چھاں گھنی سی تے ٹھنڈی سی، ہن جدے تھلے اے بہ گیا ہن او دی چھاں ٹھنڈی ہے تے او دی چھاں گہری ہے تے گھنی ہے۔ تو برادران اسلام اوتے بیٹھے نا تے ایک نستورہ راہب اپنے حجرے دے وچوں نکلیا تے کتاب ہاتھ دے وچ تے میسرے تے جاندا سی، میسرا اگے آوندا جاندا سی، او دا کاروبار سی، تجارت کردا سی تے آقا پاک پہلی مرتبہ غیر تے میسرے نو نستورہ راہب کہندا ہے کہ اے نال کون ہے منڈا، اے جوان کون ہے؟ تے انہیں کیا اے پہلی مرتبہ آئے نے تے ابو طالب دے بتیجے نے تے پہلی مرتبہ تجارت واسطے میرے نال آئے نے تے خدیجہ پاک دا مال جڑا او لے کے آیا سی۔ تو جناب اس نستورہ راہب کہندا ہے، نستورہ راہب کہندا ہے اے ویکھ میں کتاب دے وچ لکھیا پڑھیا ہے، آسمانی کتاب میرے کولے۔ نستورہ راہب کہندا ہے کہ اساں اس کتاب دے اندر پڑھیا ہے ایس درخت دے تھلے کوئی بندہ آرام نہیں کر سکدا، کوئی بندہ بیٹھ نہیں سکدا، ہاں اس درخت دے تھلے وہی آرام کرے گا جڑا آخری نبی ہوئے گا۔ اس درخت دے تھلے وہی بیٹھے گا، وہی آرام کرے گا جڑا آخری نبی ہوئے گا۔ تے نستورہ راہب کہندا ہے کہ میسرا انہوں واپس لے جا، اے دا خیال رکھی، اے دی نگرانی کری، اے آخری نبی ہے۔ مسلمان بھائیو میسرہ جناب وال قافلہ ٹر پہ آئے، اگے چل دے جناب امام الانبیاء سرکار دو جہاں دے دوسرے قافلے والے سخت گرمی دی اندر نے دھوپ دے وچ چل دے جاندے نے۔ جدو جناب امام الانبیاء جدر جاندے نے میسرہ کہندا میں اپنی اکھاں نال ویکھیا اے ساڈے اُتے بدلہ نے سایہ کیتا ہویا اے، ساڈے اُتے بدلہ نے چھاں کیتی ہوئی ہے۔ اللہ اللہ قربان جاواں، قافلہ اپنی منزل دی طرف روان دوائیں مختصر جناب ہاں قافلہ جناب مکے میں داخل ہو رہی ہے۔ سیدہ خدیجہ پاک اپنے جناب محل تے چڑھ کے چھت تے چڑھ کے دیکھ رہی ہے قافلہ آ رہا ہے، بڑی دھوم دھام دے نال واپس آ رہے نے۔ جدو خدیجہ پاک دے کول آئے نے میرے آقا کریم حساب دین لگے نے کہ انی بچت آئیے۔ خدیجہ پاک فرماندیاں نے حساب رہن دے، میں کوئی حساب منگے آئے۔ آقا پاک فرماندے نے نہیں میں حساب دینا ہے۔ خدیجہ پاک فرماندیاں نے ہن تے میں بڑا کچھ ویکھ لیا ہے، میں تے جدو نہیں سی ویکھیا میں تے اودو بھی تینوں صادق تے امین مندی سا، صادق تے امین تسلیم کردی سا۔ آقا پاک نے فرمایا کی ویکھیا جے؟ خدیجہ پاک فرماندیاں نے میں اپنی چھت تے چڑھ کے ویکھیا اے بدلہ نے تواڈے اُتے سایہ کیتا ہویا اے تے جتھوں لنگ دے او درخت جھک کے سلام کر دے نے۔ سیدہ پاک فرماندیاں نے حساب رہن دے۔ فرمایا کیوں؟ فرمایا جتھے دلاں دے سودے ہو جاون اوتھے کدی مال دے سودے نہیں کری دے۔ یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی کیمرے آلے ذرا براندے چ بھی کیمرہ ماری میں ویکھ لواں کہ کیڑے کیڑے جنابے اپنی ماں دا ذکر خوش ہو کے کر رہے ہیں۔ یہ دل بھی
کون کہہ رہا ہے؟ اماں خدیجہ پاک آقا دی بارگاہ وچ جناب کہہ رہی نے یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، کیا پیش کریں آقا، کیا چیز ہماری ہے، کیا پیش کریں آقا، یہ جان بھی۔ برادران اسلام توجہ کرنا، امام الانبیاء سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب والا منافع پیش کیتا ہے، اس تو بعد جناب امام الانبیاء گھر آ گئے نے، ہاں گھر آ گئے نے۔ حضرت خدیجہ پاک نے اپنی لونڈی اپنی خادمہ نفیسہ نو آکھے ہے جا کے محمد نو پوچھ لے جے نکاح کرنا چاہتا ہے تے میں حاضر ہاں، میرا پروگرام ہے وے اگر میرے نال نکاح کرنا چاہتا ہے۔ نفیسہ آئی ہے آقا دی بارگاہ دے اندر کہنے لگی اے محمد اگر نکاح کرنا چاہتے ہو تے خدیجہ پاک کہندی میں حاضر ہاں، میرا پروگرام ہے وے۔ آقا پاک نے فرمایا کہ ذہن تے میرا بھی ہے وے، اجے وسائل کول کوئی نہیں۔ نفیسہ کہندی ہے مطلب کی ہے؟ کہندی ماں حضور فرماتے نے مال کوئی نہیں، کول پیسے کوئی نہیں۔ اور نفیسہ کہندی ہے چھٹو مال نو خدیجہ نال نکاح کر لو، گھر بھی مل جائے گا تے زر بھی مل جائے گا۔ ووجدہ کا ضالًا فہدی ووجدہ کا عائلاً فاغنی۔ ایتھے بعض کم بختہ نے ترجمہ ایک کیتا ہے ووجدہ کا عائلاً ووجدہ کا ضالًا فہدی، کہ اے محبوب نعوذ باللہ تسی گمراہ سو تے تو انو اساں راہ بخائی، جے سرکار گمراہ سن تے پھر راہ ہدایت تے کون سی ہیں؟ تے اگے فرمایا ووجدک عائلاً فاغنی، سونا تسی ضرورت مند سو تے اسی تو انو غنی کر دیتا۔ مطلب کی سونیا اسی خدیجہ تیری جھولی اچ پا دیتی، خدیجہ اسی تیری بارگاہ وچ ٹور دیتی۔ تو حضرات دی وقار توجہ ادھر جناب خواب ویکھیا کہ سورج میری گود چایا تے تعبیر کہ انہاں نال تسی آخری نبی نال نکاح کرو گے۔ تو دوستو جناب نکاح دی تقریب ہوئی، خطبہ جناب ابو طالب نے پڑھیا، بڑی دھوم دھام دے نال تقریب ہوئی۔ اللہ اللہ قربان جا نکاح ہو گیا۔ میں پہلے عرض کر رہی ہوں آقا نے فرمایا ہے جتے جتے میرے نکاح ہوئے نے، جتے جتے میریاں بیٹیاں دے نکاح ہوئے نے تے میں اپنیاں مرضیاں نہیں کیتیاں، اللہ دیاں مرضیاں دے نال ہوئے نے۔ جناب اللہ دی مرضی دے نال خدیجہ پاک دے نال نکاح ہو گیا ہے تے سیدہ پاک خدیجہ پاک نے جدو نکاح ہو گیا ہے آپ فرماندیاں نے اے محمد اللہ نے میں بڑا مال دیتا ہے، بڑی دولت دیتی ہے، میں لکھاں وچ نہیں میں خرباں دے وچ میں رب نے اللہ نے عطا کیتا ہے، حساب کوئی نہیں۔ لیکن سنو اج تو بعد اس مال دی مالکہ میں نہیں، اس مال دی مالکن میں نہیں، بلکہ خدیجہ پاک فرماندیاں نے اے محمد اج تو بعد میرے مال دے بھی مالک تسی ہو، میری جان دے مالک بھی تسی ہو، میری جان دے مالک بھی تسی ہو۔ جدو عرب دیاں عورتانو اور رئیسان مکہ ہاں انہاں دیاں بیبیاں نو پتہ چلیا کہ ہاں خدیجہ نے تے ایک یتیم دے نال نکاح کر لیا ہے، یتیم دے نال شادی رچا لئیے، انہاں نے
خدیجہ پاک نو تانے دینا شروع کر دیتے نو تو انی رئیسہ سائے ملکۃ العرب تیری تو مشہور ہے لیکن تو ایک یتیم دے نال جدے کول مال کوئی نہیں دولت کوئی نہیں پیو کوئی نہیں تے تو او دے نال نکاح کر لیا ہے تے سیدہ پاک انہاں نو جواب دین دیاں نے اجے تساں میرا محبوب نہیں دیتا تے جنوں ویکھ کے چن شرما ابے جے سونا جاوے سیر کرن نو تے سارا گلشن سیس نوا ابے ہاتھ رکھے بچ پھلاں دے تے ہاتھ پھلاں بچ رل جاوے صفتاں کی گن گن کے دساں تینوں جتھے گنتی مک جاوے آزم ایڈا سونا ماہی مینوں کدرے نظر نہ آوے حضرت اماں خدیجہ پاک فرماندی نے اجے تساں ڈٹھا ہی کوئی نہیں اجے تساں ویکھی ہی کوئی نہیں جدو تسی ویکھ لو گیاں نا تے پھر تسی رشک کرو گیاں او ابو جال دی بیوی بھی ایسی ابو لاب دی بھی ایسی بیویاں تے بڑیاں بڑیاں مکے دے رئیساں دیاں ایسان لیکن آج کسے دا نام کوئی نہیں اگر ملکۃ العرب اگر مکے دی جناب تاجرات امیر عورتاں دے وچ نام ہے اجے بھی ہے تے جناب حضرت خدیجہ پاک دا نام ہے وہ دی وجہ یا نساء النبی لستن کا احد من النساء اللہ نے فرمایا لوگو نبی دیاں بیویاں عام عورتاں جیاں نہیں ہیں نبی دیاں بیویاں عام عورتاں جیاں نہیں ہیں کیوں مولا کیوں فرمایا نبی دیاں بیویاں جو ہوئیں نبی دی ازواج جو ہوئیں تو اس واسطے دوستو حضور رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جدی بھی نسبت ہو گئی جدہ بھی تعلق بن گیا وہ دنیا تو اللہ ہو گیا دنیا تو منفرد ہو گیا تو جناب سیدہ پاک کہندیاں نے آقا اے مال بھی تو اڈا تے اے جان میں اے مال بھی تو اڈا تے جان میں بہرحال برادران اسلام ہر بندے نے آن والے نے اسلام دے خزانے دے وچوں اپنا اپنا حصہ وصول کیتا ہے قربان جاواں سیدہ تیری عظمت اللہ دی راہ وچ پیش کر دیتا ہے تو پھر اللہ نے بھی ہاں اتنا نوازیا ہے اللہ نے بھی اتنا جناب شان تے عظمت عطا کیتی ہے جدوں آخری ایام نے اماں خدیجہ پاک دے آخری ایام نے آپ دا وصال ہون لگائے بالکل آپ قریب المرگ نے امام الانبیاء آپ دے کول تشریف فرمانے آقا پاک کول بے کے خدیجہ پاک نو ویکھ رہے نے اپنی اکھاں ٹھنڈیاں کر رہے نے اور خدیجہ پاک اپنی اکھاں ٹھنڈیاں کر رہی نے تے میرے آقا کریم نے فرمایا خدیجہ گل کر کوئی آخری گل ہووے آخری خواہش ہووے تے میں محمد پوری کر دے ماں آپ نے جناب والا فرمایا نہیں کوئی گل نہیں ایک گل ہے وے لیکن وہ توانو نہیں دسنی میں اپنی بیٹی فاطمہ دے اگے کران گی وہ پھر توانو دس دین گیا امام الانبیاء اٹھ کے چلے گئے نے آقا نے فرمایا زہرا اپنی ماں دی گل غور نال سنی جناب زہرا پاک قریب ہویاں نے حضرت اماں خدیجہ فرماندیاں نے زہرا اج تکر میں تیرے بابے کولوں کوئی چیز نہیں منگی کوئی سوال نہیں کیتا اج میں ایک سوال کر دی پئیاں زہرا پاک فرماندیاں نے اماں دسو کی کہنا چاہندیاں ہو جناب خدیجہ پاک فرماندیاں نے جاؤ جا کے اپنے ابے نو عرض کرو اپنے باپ نو عرض کرو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو عرض کرو کہ اے جڑی
چادر مبارک ہے جڑی پئی دے وقت آپ جنابے او اپنے کندیاں تے رکھ دے نے او چادر مینوں کفن واسطے دے دیون میری نجات دا یہی بہت بڑا سامان ہے میری بخشش واسطے یہی کافی ہے چادر اپنی کفن واسطے دے دیون سیدہ پاک جناب جلدی بار آئی آقا دی بارگاہ دی اندر اپنی ماں دی جناب خواہش دا اظہار کیتا ہے خواہش نو شیر کیتا ہے آقا پاک صلی اللہ علیہ وسلم جلدی اندر گئے نے اپنی چادر مبارک اتار کے سیدہ اماں خدیجہ پاک دی بارگاہ وچ پیش کرن لگے نے درمیان دے وچ جبریل آ گئے نے عرض کردے نے سونیا اللہ سلام کہہ رہا ہے اللہ فرما رہا ہے اس خدیجہ نے اپنا مال اپنی دولت اپنا سرمایہ سب کچھ دین اسلام تے میرے دین تے خرج تے وقف کیتا ہے فرمایا اللہ فرما رہا ہے کہ آج اے دے کفن دا انتظام تسا نہیں کرنا آج اے دا کفن اسی جنت وچوں بھیجنا ہے کفن جنت وچوں آئے گا اللہ فرماندا ہے کہ خدیجہ پاک دے کفن دا انتظام اساں کرنا تو دوستو پھر جناب جنتی کفن آیا حضرت اماں خدیجہ رضی اللہ تعالی عنہا دا تو دوستو پھر اس جنتی کفن دے اندر ہی خدیجہ پاک رضی اللہ تعالی عنہا آپ نو جناب سپرد خاک کیتا گیا کون حضرت اماں خدیجہ رضی اللہ تعالی عنہا جناب حسنین کریمین دی نانی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا جناب سیدہ بطول دی ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا اور مومنہ دی پہلی ماں حضور دی پہلی زوجہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا محسنہ اسلام حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا تو دوستو حضور دیاں تمام ازواج دی شان آلہ ہے تمام ازواج دی شان اچھی ہے لیکن جیڑی شان حضرت خدیجہ پاک دیئے نا کیوں ایک اعزاز ہی بڑا ہے کہ جناب حسنین کریمین دی نانی نے حسنین کریمین دی نانی بنندہ اللہ نے شرف عطا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم کہ نبی مومنہ دیاں جاننا تمہیں زیادہ قریب نے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اور فرمایا کہ نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما نے تو اس واسطے اللہ کریم سنو حضور دی تمام ازواج دی عظمت شان نو تسلیم کرنے دی توفیق عطا فرمائے وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ